جتنے رسول آئے نے دنیا دے اندر اللہ اکبر کسے نبی نو اللہ نے وقت دے لحاظ نال محدود نبوت عطا فرمائی تے جتنے نبی دنیا اندر آئے کسے رسول نو اللہ تعالی نے علاقے دے لحاظ نال محدود نبوت عطا فرمائی مگر میں قربان جاواں جدوں میرے کملی والے دیواری آئی جدوں وضحا دے چہرے والے دیواری آئی جدوں ماں دا گل بسر دے کاجل والے دیواری آئی جدوں ماں رمیتا دے ہتھاں والے دیواری آئی قد نرا تقلب وجہک فی السماء دی پشانی والے دیواری آئی جدوں جناب علم نشرہ دے سینے والے دیواری آئی جدوں جناب ورفعنا لک ذکرک دی شان والے نبی دیواری آئی اللہ فرماندے نے کافۃ للناس سونیا اساں تانوں نہ وقت دے لحاظ نال محدود نبوت عطا کیتی ہے نہ علاقے دے لحاظ نال محدود نبوت عطا کیتی ہے اساں تانوں پوری کائنات دا نبی بنا کر کے بھیجیا ہے پوری کائنات دا راہبر بنا کر کے بھیجیا ہے میں تڑا ذوق تو بالا کراں اللہ اکبر ترجمہ انج کریے ساری آیاتاں دا ترجمہ ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے گل سنیا جے محدود جئی نبوت لے کے او نہیں آیا سارے جہان دا او راہبر ہے بن کے آیا ہر بشر دا نبی ہے جنات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے سورج اے چند تارے من دے نے اس نو سارے سورج اے چند تارے من دے نے اس نو سارے پتھر بھی کلمہ پڑھ کے پتھر بھی جے دی من کے کلمہ پیا پکارے مننا پوے گا دن تے او رات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی